اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، جس طرح کہ پچھلے دناں اک ویڈیو لائی سی آپاں، ٹائٹل دیکھ کے دوستاں نوں پتہ چل گیا ہونا جی، فری والی بلی کتی جیہڑی فری چ لائی سی۔ تہانوں پتہ کہ اس دن اپنا ایہناں دی فائٹ ہوئی، ایہہ لڑے گلٹیر تے بلی۔ تے سب توں لکی گل دساں تہانوں، کتی ہیٹ تے آ گئی۔ جدن میں گل کیتی، اودن میں ویڈیو بھیجی، میں کہیا اپنا نا ایہہ کتی تاراں کر رہی۔ میں جس دن ویڈیو لگائی نا، میں شامی جدوں آیا حویلی، گیٹ کھولیا، دیکھیا تے نا فون سن رہیا سیگا کہ تاراں جیہیاں کر رہی سی۔ اوہ میں تہانوں چیک کراؤنا۔ تے ایہہ جیہڑے لئی سی شہباز بھائی نے، میں تے دوستو نو چک دے اک بندے سی، اوہناں نے بھائی کال کیتی تے اوہناں نے ویڈیو بنا کے مینوں بھیجی کہ ارسلان بھائی، اسی لینی اے کتی، سانوں دے دیو۔ میں کہیا تسی لے لو جناب، میں تے دینی اے، جیہنوں مرضی لے لو میرے ولوں۔ تے اوہ ہن بھائی صاحب اوہناں نے کہیا، اپنا شہباز بھائی نے کہیا کہ نہیں، میرا کوئی دوست آ، میں اوہناں نوں دینی اے، میں رکھوانی اے، اوہناں نوں دے دینی، بھجوا دینی اے، تسی اوتھے بھجوا دیو۔ تے اج اسی ہارون آباد دی گلی چ رکھوان جا رہے ہاں۔ تے ایہہ فیمیل آ بلو، تہانوں چیک کراؤنا میں۔ اور فیمیل واقعی جینوئن ہیٹ تے آ گئی اے، سویلنگ فل کر گئی اے، بلیڈنگ میں نہیں ویکھی۔ کی پتہ ہن اک دو دن تک جا کے بلیڈنگ شروع کر دیوے۔ تے اللہ خیر کرے، اوہناں نوں بچے دیوے، اللہ اوہناں مقدراں چ کرے بھائی۔ تہانوں فیمیل چیک کراؤنے آں، باقی جدوں ویڈیو نوں اینڈ تک ویکھو، ان شاء اللہ تعالیٰ گڈی چ رکھواواں گے، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ ایہہ اوہ فیمیل اے جیہڑی آپاں ایڈ لگایا سیگا کہ دوستاں نوں بلی فیمیل فری چ دینی اے آپاں۔ ویڈیو نوں اینڈ تک دیکھو، پنجابی شوق نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ ہتھ رکھے ماڑا جیہا۔ جی تے دوستو، چیک کر لو، ٹھیک اے جی، ایہہ بلی فیمیل آ جیہڑی آپاں لگائی سیگی کہ جی بلی فیمیل فری والی۔ تے تہانوں چیک کراواں ہن ایہدی سویلنگ پوری کر گئی اے کتی، ٹھیک آ۔ بلیڈنگ شیڈنگ جیہڑی نا ایہہ کرنا شروع کر دے گی اک دو دن چ۔ آہ رسیاں نوں اس کر کے پائیاں کہ پٹا کڈھا لیندی سیگی گل دے وچوں۔ تے ایہدا حل کرن واسطے عدنان بھائی نے کیتا تے کہ کھل کے نکل جاندی سی باہر۔ تھوڑا سائیڈ تے کر لو، پلاٹ ول کر لو۔ تے ایہہ چیک کر لو، ٹھیک آ۔ ہن باہر کڈھی ذرا کہ سیٹی سوٹی مار لوے۔ شہزاد بھائی آ گئے نیں جناب اپنے نال، اج واہوا عرصے توں بعد ہی اکٹھے ہوئے آں اج۔ تے اج جا رہے آں، اللہ خیر کرے۔ اوہ گلٹیر فیمیل، اوہ وی آپاں بھیجنی اودھر ستیانے والی سائیڈ تے زبیر نوں۔ تے ایہہ دوویں اسی کہیا چلو اکٹھیاں ہی لے کے چلدے آں فیر۔ ایہہ چیک کر لو جی، ایہہ اوہی فیمیل آ جی، ایہہ جا رہی اے جی ہارون آباد۔ تے ایہہ جیہڑی گلٹیر آ، راجن ادھر آ، راجن۔ تے راجن اسی لے کے جانی آ جی، اوتھے بھجوانی آ اپنا، کی علاقہ سیگا یار، ناں ہی بھل گیا اوہدا۔ ستیانے والی سائیڈ تے ایہناں دا کوئی پنڈ نا اوتھے۔ آہ ویکھو، لڑے آ تے لت تے سویلنگ وی ہوئی ہوئی آ۔ چلو ہن جان گے آپے مرہم پٹی کر لین گے، میں تے کل لاہور گیا ہویا سیگا۔ فائنلی راجن پھڑ لئی اسی، ٹھیک اے۔ تے ایتھے کھڑی سی، میں پھڑ لئی۔ اوہنوں پتہ نہیں لگ گیا کہ رکشہ ویکھ کے یا ویسے مستی کر رہی اے کہ جی میں چلی آں۔ راجن ادھر آ۔ تے ایہہ دونوں اسی رکشے چ اکٹھیاں لے کے چلے آں۔ ایہہ زبیر بھائی نوں رکھوانی اے جناب راجن۔ راجن ادھر آ۔ شہزاد بھائی، گھٹ کے رکھیو کتے اوہ نکل نہ جاوے۔ ٹھیک اے۔ ایہہ ماشاءاللہ ویکھو راجن، کوہاٹی گلٹیر فیمیل، ادھر آ۔ اور بالکل ینگ آ، ایہنے پہلی دفعہ ہی ہیٹ تے آنا تے پہلی دفعہ ہی کراس ہونا وا۔ مستی مُستی ایہہ وی پوری کرن لگ پئی آ۔ آہ دیکھو، تھنیاں شنیاں ایہنے وی سدھیاں کر لئیاں نیں۔ تے اللہ کرے زبیر بھائی کول جاوے تے ان شاء اللہ تعالیٰ اوہنوں اک میل نال کراس وی کرا کے دیواں گے، جیہڑی نویں انٹری کرنی اے۔ ایہہ دیکھو، ہن سمیل کر رہی اے بلو جو ہیٹ تے آنے والی آ، سویلنگ ایہہ پوری کر گئی آ۔ تے نکلدے آں دوستو ہن فیر، ویڈیو نوں اینڈ تک دیکھو۔ نویں پنجابی شوق تے سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور کر دیو۔ کم کری دا ماشاءاللہ اک نمبر، تسلی یافتہ، دوستاں دا اچھا شوق کروائی دا وا تہاڈے اپنے چینل تے۔ جیہڑے کوئی نویں دوست نیں، سبسکرائب کر دیو اور گھنٹی دا آئیکن نوں پریس کر دیو تاکہ نویں آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک آسانی نال پہنچ جاوے۔ دوستو، تے ایہہ لوڈ کر لئیاں نیں فیمیلاں دونوں ہی تے جا رہے آں اسی، اللہ خیر کرے، ہن اڈے دی طرف۔ دعا کہ سانوں گڈی لبھ جے۔ بنوان لگ پیا سیگا تے اوہ شہزاد بھائی نے رکھا تی۔ اک منٹ، کدھر رکھائی؟ ایہہ کتی رکھا تی اے، ٹھیک اے۔ آہ چیک کر لو، بنھ دتی جے؟ ہاں جی، بنھ۔ بس زبردست ہو گیا، ٹھیک اے جی۔ ایہہ بلو رکھا تی اے۔ چلو شہزاد بھائی، لا دیو ڈگی اندر نوں کرو بس۔ لو جی، ایہہ گڈی اے، رکھا تی اے۔ ایہہ گڈی اے جی، ٹھیک اے، ہیڈ فقیر والی تے مانا والے دی۔ ایہہ رکھا تی جی، اللہ خیر کرے، ان شاء اللہ تعالیٰ دعا کہ خیر عافیت نال پہنچ جائے گی جناب۔ جی دوستو، تسی ویڈیو چیک کر لیا کہ اسی اپنا جیہڑی بلی فیمیل فری واسطے لائی سیگی، اوہ اج اسی ہارون آباد کارگو کروا تی اے۔ کرایہ اسی پے کر تا، ٹکٹ ساڈے کول آ، بس چ رکھوا تی اے۔ دعا کہ اللہ تعالیٰ اوہنوں خیر عافیت نال پہنچاوے جناب بھائی دے کول۔ تے شہباز بھائی، بہت شکریہ جناب، لو you, جزاک اللہ۔ نویں دوست سبسکرائب کر دین، پرانے لائک کر دین، سبسکرائب کر دین، شیئر کر دین۔ اللہ حافظ۔ چلو۔